مرضي نرضي سارے آپ کو کہنی مرضی نہ اللہ دی مرضی نہ رہے اجڑا اور گھن کے تے بالغ پانی دے نے ایندی لوڑ کہنی اگر دے دے تے اینی دے پانی نئے دیندا نہ پانی اللہ تعالیٰ کو سرکار کو اکو کھڑا
آرام ہوئیے حضرت عمر کی دعا کیا ہے اللہ سیاں کہا سالیے بارش کنیانی میں بارش دے کہ نبی دے خاندان دے سل کے دار دے ختم دے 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 د
ਆਵੇ